پڑھ سے تیرے نقش قدم دوتے چلتے جرا اللہ دا کیا منے سے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام عرض کرنے میرا اللہ بھی حرفانی فرما اللہ فرمائے میرا نبی اگر بلا تے اپنے پوتر دا نام کیتا میں اللہ تے کو نبی دی رزق وچوں کڈ چھڑے سا میرا نبی جیڑی گل دا تے کو پتہ کہنی اوندا تو سوال کیوں کرے نہیں بڑے قرآن دے اندر لکھا کرے اللہ فرمائے فلا تسألنی ما لیس لک بہ علم میرا نبی جیڑی شاید تے کو پتہ کہنی اوندا سوال کیوں کرے نہیں ان نبی کو اللہ دا پیج تے کو جیڑی شاید پتہ کہنی ان نبی کو پتہ کہنی تے ولی کو پتہ کیویں لگ ویندے نبی کو پتہ کہنی تے پیر کو پتہ کیویں لگ ویندے اے اخبار میں رسالہ نہیں سچے اللہ دا سچا قرآن ہے اللہ فرمائے میرا نبی جیڑی گال تے کو علم کہنی تو ان دا سوال کیوں کرے نہیں تھے نبی کیا کہتے تھے نبی ہاتھ جوڑ کے کھڑ گیا سبحان اللہ نبی کیا کہتے تھے نبی ہاتھ جوڑ کے کھڑ گئے اللہ مہربانی فرما اگر تے میں کو معاف نہ کیتا اللہ اگر تے میں کو معاف نہ کیتا میرے تے رحم نہ کیتا میں بل خسارے والی میں جو تھی ویسا اور نبی ہاتھ بدتے اللہ دے روحان کھڑا کریں دے اے نبی بھی ہوئے جے 950 سال بعد کیتا ہے تو تے میں ٹوپی سر تے رکھ ایک نماز پڑھتے اللہ دے احسان نہیں بدے ہونے سے 950 سال بعد کرنے والا نبی جے اللہ کے میرا نبی اے تیری آرمی چکانی والا سوال نہ کری نبی کو تین ہاتھ بدتے آگ کھڑا کر دے آدھے اللہ بلا اپنے پوتر دا نام کوئی نہ جنسا اللہ مہربانی فرما تو میرے ہوتے راضی تھی بن اندی مرضی نبییں دی مننے اندی مرضی نبییں دی نہ مننے اندی مرضی ولییں دی مننے اندی مرضی ولییں دی نہ مننے اندی چڑے چکھڑ گھولیں بادشاہ دن بڑے بڑے آفات ہیں بڑے بڑے نقصان تھی گئے اللہ دی دھرتی جو تے ولی کا موجود ہے ولی رو رو تے اللہ کو دعا تا منگی ہو سنے نا اللہ سیاں مہربانی فرما سرت عذاب مسلط نہ کر اے بڑے بڑے جکھڑ پہ ہم نے اللہ مہربانی فرما سارے حافظ بھی دعا منگی اس نے قاری بھی دعا منگی اس نے عالم بھی دعا منگی اس نے پیر بھی دعا منگی اس نے ولی دعا منگی اس نے سارے لوگ اللہ کو دعا منگی اس نے لیکن اللہ نہیں مرنا تے دعایا کہیں دی جیڑا ولی اے ہوا نہیں روک سکتا وہ ولی تے کو پتر کی میں دے سکتے ہیں جیڑا ولی اے جکھا نہیں روک سکیا اپنے طویل اگر انہیں طویل دے اندر اتنا طاقت تے قوت ہوئے ہاں اے آئے ہوئے اللہ دے عذاب کو روک سکے ہاں اے جکھڑ روک سکے ہاں اے نقصان روک سکے ہاں یہ ولی دے طویل دے اندر اتنا طاقت نہیں بل عقیدہ برباد نہ کر اوتے کو دعا منگ سکتے اللہ کو کہہ سکتے دعا کروا بھی سکتی اللہ ان کی دعا دے صدقے نال مہربانی کرے کر سکتے لیکن مرضی کے دی چل سے اللہ کو مرضی اللہ کی چل سے ان نبی کیا کرا دے اللہ مہربانی فرما میرے پتر کو بچاویا لیکن اللہ نبی دی دعا نہیں مانی اللہ نبی دی دعا کو رد کر دیتے پتر اکھاں دے سامنے غرق ہو گئے ایک دیوار اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی قوم کٹھی تھی ہے ادھر اللہ دے نبی اللہ کو دعا منگو اللہ آسمان دوبارے دا پانی دے اللہ دے نبی اپنی قوم دے لوگوں کو کٹھا کریں جمع فرماتے اللہ دے نبی میدان دے اندر گنا اللہ دے نبی سلیمان علیہ السلام دعا واسطے بینے پینا اللہ دے نبی وجہ دیکھنا چھوٹی مخلوق کبھی لیے فرمایا اپنا لتا ہوتے کہتے گرمی دے اندر اللہ کو دعا بھی کریں دیے اللہ کو التجا بھی کریں دیے فرمایا قبیلی بھی اللہ دے دروازے تے مکوڑے بھی اللہ دے دروازے تے پرندے بھی اللہ دے دروازے تے انسان 6 فٹ دا جڑا نبی دا امتی ہے اے غیر دے دروازے تے وہ قبیلی اللہ کو دعا بھی منگ دیا دی اللہ گناہ انسان کرن سلام ساکو دے قبیلی رو رو تو دعا بھی کرے دی اللہ مہربانی فرما آسمان دوبارے
دا پانی دیویا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اپنی قوم کو فرمے دل میاں آؤ واپس چلو اللہ کبھی دی دعا قبول کر دے آسمان تو بارش دا پانی بھیج جوڑے سی میاں منن تے آوے کبھی دی من گندے نہ منن تے آوے نبی دی نہ مننے او دی قوت طاقت والی ذات میں کو کچھ کہہ نہیں سکدا تیرے میرے نبی آمن دلال دعا بیٹھے مگدن اللہ مہربانی فرما میری دعا قبول کر اللہ فرمائے میرا نبی دعا مانگ نبی ترے دعا مانگے اللہ دوں قبول کیتے تیرے میرے نبی دی ایک دعا کو اللہ قبول نہیں کیتا تیرے میرا نبی نبی ہے دا سردار اللہ نبی دعا منگی اللہ سیام میری امت دوتے اے جا عذاب نہ بھیجی میری امت یقی دی یقی ختم کی وجہ یعنی ایسا عذاب آوے تے ہیچ میرا امتی نہ راوے عذاب کا آئے راہے سننا مختلف شکلے دے اندر لیکن میں نبی دعا بیٹا منگا اللہ سے میری یکی امت غرق نہ تھے میری یکی امت تباہ کے برباد نہ تھی اللہ پر میں تیری دعا قبول ہے بھی نبی دعا منگی اللہ سیام میری امت دے اتے کافر دے غیر مسلم غالب نہ آمنن میری ساری امت دے اتے غالب نہ آمنن میری امت پیسیج نہ ونجے اللہ پر میں اے بھی تیری دعا قبول ہے حدیث پاک کے اندر ہم نے نبی تری کی دعا کی تھی اللہ میں دعا کرنا بیٹے میری امت دے لوگ آپا سے نہ لڑن اللہ اے نبی دی دعا قبول کریں کی تھی علماء کرام لکھ دن وہ اللہ دی حکم دائن وہ اللہ بہتر جان دے نبی دی اٹو دعا اللہ قبول کی دن ایک دعا قبول نہیں کی تھی اور نبی ایول منوایا بھی نہیں سی ان کو معلوم دینے ان دی مرضی ہے مننے ان دی مرضی ہے نہ مننے میرا بیرا میرا بزرگ عقیدہ بڑا عقیدہ سونا بڑا جی عقیدہ سونا اسی اللہ قبر کو رنگ لا جوڑے سے کمزور ہیں تو بھی کمزور ہی میں بھی کمزور ہاں عمل بھی سونا ہوئے لیکن عقیدہ سونا بڑا ہو سب کچھ دنبالک اللہ ہے ان دی مرضی مننے ان دی مرضی نہ مننے منن تے آوے قبیلی دی مننے منن تے نہ آوے نبی دی نہ مننے سب دا مالک اللہ ہے عقیدہ سونا بڑا اللہ رنگ لے سے دعا ہے اللہ پاک تے میں کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ